لفظاں نال اختتام کراں گا او مدینے وال کر کے کہاں گے سونیا صدا وصدا روے تیرا دوارا یا میاں جو سرور لینا چاہے جے تیرا دل کردہ مدینے دی یاد تازہ ہو جاوے آنکھ بند کر کے ذرا تصور مدینے دا کر لے وہ مدینے وال کر کے کہاں گے سونیا صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ جتنا جڑا اپنے آپنو غریب سمجھ دے سونے سانو سینے نہ لایا ہوئے وہ مل کے پڑھ لوے جتے ہلدے غریب دا گزارا یا سونیا کسے نو مان دولت تے کسے نو ہے عبادت تے کسے کسے نو ہے عبادت تے احسان